نبی پاک علیہ السلام دی زبان تو پتہ لگا حضرت علی بھی اہل بیت، حضرت فاطمہ بھی اہل بیت، امام حسن بھی اہل بیت، امام حسین بھی اہل۔ اللہ نے انہاں سارے نو پاک کر چھڑے۔ سبحان اللہ۔ اے یار ذرا تھوڑا جا ایسا ڈبہ ہے نا، ادھر رخ، ادھر میرے حل کرو ذرا تھوڑا جا، بس کافی۔ اعلی حضرت امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ دے چھوٹے بھائی مولانا حسن رضا خان بریلوی رحمت اللہ علیہ، آپ نے کیا خوب فرمایا، فرمایا ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت، آیت تطہیر سے ظاہر ہے شان اہل بیت۔ چونکہ اج موضوع ہے نا شہدائے کربلا، اس واسطے یہ کدی موقع ملیا کسے تھان تے سرکار دیاں پیاریاں بیویاں دی شان بیان کرانگا۔ اج بس مختصر ذکر پنج تن پاک دا اللہ حق کہن دی توفیق عطا فرمائے۔ اچھا، انہاں دی شان دے اندر قرآن دیاں اور بھی آیتاں جے۔ ایک واری نجران دے 12 عیسائی نبی پاک علیہ السلام دی بارگاہ چ آئے۔ کنے آ کے کہن گے جناب عیسیٰ علیہ السلام نو تسی کی مندے ہو؟ فرمایا وہ اللہ دے نبی نے، اللہ دے رسول نے، اللہ دے بندے نے۔ آکھن لگے تے رب دے پتر نہیں؟ فرمایا نا، رب دے پتر نہیں۔ سبحانہ ان یکون لہ ولد، اللہ اس گل تو پاک کہ او دا کوئی بیٹا بیٹی ہوئے، نہ او دا پتر، نہ دھی، نہ ماں، نہ پیو، وہ تو کلا ہی ہے۔ خود فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ عیسائی کہن گے جناب ذرا پھر انہوں دے ابا جی دا نام تے دسو، جے رب دے پتر نہیں تے پھر انہوں دا پیو کون ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا وہی اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام نو اپنی قدرت کاملہ دے نال بغیر باپ دے کلمہ کن نال پیدا فرمایا ہے۔ کہنے لو بادشاہ گل کرو، کوئی ہے گل کرنے والی؟ ہر کسی دا پیو تے ہوندا ہی ہے نا، انہوں دا مطلب سی ہوندا ہی ہے نا، پیو پاویں نمبر 1 پاویں نمبر 2 ہوندا تے ہے۔ تے تساں آپ منیا کہ انہاں دا پیو دنیا دا کوئی بندہ نہیں، تے جدوں دنیا دا کوئی بندہ نہیں تے پھر انہاں دا پیو آپ اللہ ہی ہے نا۔ یہ عیسائیاں نے آکھیا۔ جدوں عیسائیاں نے یہ دلیل دیتی تے نبی پاک علیہ السلام نے مسکرا کے فرمایا عیسائیوں بڑی عجیب گل کیتی ہے تساں کہ جڑا بغیر باپ دے پیدا ہوئے رب دا پتر، انہاں کہا جی بالکل، اور کی ہے؟ فرمایا جی ایو گل ہے تے ذرا بسم اللہ کر کے مینوں آدم علیہ السلام دی ابا جی دا نام تے دسو۔ ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، جلدی کرو، کئی لوگ کہتے ہیں مولوی شہید اسد شرارتاں کردا ہے، یہ مولوی شہید اسد فساد کردا ہے، یہ مولوی شہید اسد مناظرہ کر لیندا ہے۔ دیکھو نا مناظرہ تے لڑائی ہے نا، مناظرہ تے فساد ہے، مناظرہ تے شرارت ہے، کئی لوگ کہندے نے
تے ساڈے بھی کئی بھولے پاسوں آہو جی مناظرے نال تے فرقہ واریت پھیلدی ہے، مناظرے نال تے شرارت ہوندی ہے۔ او پاگل نہ بن، او مناظرہ کرنا حق دی گل دلیل نال کرنا میرے مطری دی سنت ہے۔ سرکار نے فرمایا ہوگا جلدی کرو، کوئی ہالے تے میں تواڈے کولوں آدم علیہ السلام دی ماں دا نام ہی پوچھنا ہے۔ او عیسیٰ علیہ السلام دی ماں تے ہے نا، صرف باپ نہیں، تساں انہاں نوں آکھیا رب دا پتر، تے جدی ماں بھی نہیں تے پیو بھی نہیں، بولو انہوں کی آکھو گے؟ عیسائیاں ویکھنا شروع کر دو۔ ہوں چاہیے سی عیسائی اس گل کا جواب دے، جے جواب نہیں سی آتا تو من جاندے، تے جے مننا بھی نہیں سی تو جواب بھی نہیں سی دینا، پھر کہندے جناب اسی اج جواب نہیں آتا کل جواب دیاں گے، ہفتے نو جواب دیاں گے، مہینے نو جواب دیاں گے، سال نو جواب دیاں گے، مہلت لے لیندے۔ لیکن نہ انہاں جواب دیتا، نہ منے، نہ مہلت لئی، رکھی ضد نہیں ہیں تے اللہ دے پتر ہی، نہیں ہیں تے اللہ دے پتر ہی۔ جنیاں پیڑیاں نسلاں نے انجی پہلے ضد کردیاں نے، نہیں ہو تو تسی مشرک ہی، سب پہلے انجی ضد کردے نے۔ جس ویلے عیسائیاں نے اڑی کیتی، ضد کیتی، اللہ تعالی نے قرآن دی آیت نازل فرمائی، فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ ثم نبتہل، پھر کران گے مبالا اللہ دی بارگاہ دے اندر، عرض کران گے رب العالمین سچے نو عزت عطا فرما، فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ سبحان اللہ، یا اللہ سچے نو دے عزت، جھوٹے دا کر بیڑا گھر، لعنت پانے اللہ دی جھوٹے دے۔ آؤ میدان کیونکہ بالکل ٹھیک ہے، دیو ڈیٹ، دسو کتنے ہونا جے؟ پیڑیاں نسلاں پہلے انجی بڑکیاں مار دیا، دیو ڈیٹ کتنے ہونا جے، کدو ہونا جے؟ لو جی تاریخ طے ہو گئی، جگہ بھی طے ہو گئی۔ میں الحمدللہ اس تھان کی زیارت کی تھی۔ جب پہلے دن کنے آئے سن عیسائی، اج مبالے والے دن آئے 60، اج انہاں دا پوپ پادری بھی آیا ہے، کہ اللہ دی شان سٹیج لا کے نا سرکار دی آن تو پہلے ہی بیٹھے، تو پوپ پادری بڑکاں پیا مارے آ جاؤن تے دیو انہاں مسلماناں نوں میں ایسی بد دعا چھڈاں گا، انہاں دی بہجا کرا دیاں گا، میں یہ کر دیاں گا، میں وہ کر دیاں گا۔ چھوٹے چھوٹے عیسائی پادری کہن کیوں نہیں، واقعی خدا بندے یسوع مسیح نے تھانوں بڑیاں پاوراں دتیاں، تسی بڑی کرنے والے ہو۔ میرے دوستو بزرگوں، پوپ پادری ادھروں بڑکاں پیا مارے، ادھروں